جی ناظرین، تسی ویکھدے او پئے کہ ویکھ میرا پنجاب دے وچ ساڈے کول پروفیسر کلیان جی صاحب آئے نیں تے اسی چاہواں گے کہ ایس کانفرنس دے بارے وچ تھوڑی جیہی معلومات انہاں کولوں لئیے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال چال اے؟ ٹھیک او؟ سب چڑھدی کلا جی۔ تے ایتھے ای رہائش اے تہاڈی؟ ٹھیک اے۔ تسی ایتھے دے رہائشی او کہ کسے آؤٹ سائیڈ دے ایریے توں آئے او؟ نہیں جی، میرا تعلق ننکانہ صاحب دی پوتر دھرتی توں اے اور اسی اوتھوں دے، جدوں دے ایتھوں دے متولی آں ننکانہ صاحب دے گرو گھر دے۔ اور میری جدی پشتی ساڈے جیہڑے ماں پیو نیں، ساڈے بزرگ نیں، اوہ متولی رہے نیں گرو گھر دے۔ تے ہر سال ایتھے ایہہ پروگرام ہوندا وے، تے کی تسی ہر سال ای آندے او؟ جی بالکل، کیونکہ میرا تعلق، میں پروفیسر ڈاکٹر کلیان سنگھ، جے سی یونیورسٹی لاہور توں ہاں، تے as a panelist, as a professor سانوں اس کانفرنسز دے وچ، جنیاں وی پنجابی کانفرنسز ہوندیاں نیں، چاہے اوہ جے سی یونیورسٹی ہووے، پنجاب یونیورسٹی چ ہووے، لاہور کالج فار وومن یونیورسٹی چ ہووے، کلیئرنٹ کالج چ ہووے، حتیٰ کہ ہن پرائیویٹ یونیورسٹیاں وی پنجابی جیہڑی کانفرنسز اے اوہ وی کرا رہی اے۔ سو ایتھے وی ایہہ اک پنجابی پرچار ولوں بہت سوہنی تے سنکھی تے لوکائی دی کانفرنس کرائی گئی اے۔ ایہہ آواز جیہڑی اے، ایہہ انج فیل ہو رہیا اے کہ جیویں ساری لوکائی دی ہووے۔ تسی کی سمجھدے او کہ انج دیاں کانفرنساں کر کے اسی پنجابی جیہڑی زبان اے، اینوں انٹرنیشنل لیول they اتے لے جا سکنے؟ بالکل۔ دیکھو، لوکائی نوں اپنے اظہار رائے دی آزادی ہونی چاہیدی اے۔ پہلی گل ایہہ اے کہ جدوں اظہار دا ذریعہ تہانوں تہاڈی لینگویج بن جائے گی، تاں میرا خیال اے کہ اسی اس خوف توں باہر آ جاں گے جیہڑے ساڈے دلاں دے درمیان، ساڈے من اندر سمایا ہویا اے۔ اوہدی وڈی وجہ ایہہ اے کہ اسی 1000 سالاں توں غلام رہ کے فیر وچ تھوڑی جیہی سانوں آزادی ملی اے اپنی بولی بولن دی۔ ہن اسی کوشش کر رہے آں کہ اس بولی دے طور دے اتے اسی اپنے آپ توں غلامی the label لاہیے۔ سو ایہہ اے کہ اوبریاں بولیاں اسی بہت بول لئیاں نیں۔ ہن اسی اپنی ماں دی بولی بولیے، اسی اپنی ماں نوں اوہ استھان دئیے جیہڑا اس دا بندا اے۔ سو ایہہ اے کہ ایہو جیہی کانفرنساں ویلے دی لوڑ اے، ایہو جیہی کانفرنساں، کیونکہ اج کل ڈیجیٹلائز دنیا آ چکی اے، دنیا بہت بدل چکی اے۔ سوشل میڈیا نے تہاڈا سارا سٹرکچر نوں ہلا کے رکھ دتا اے کہ اوہدے وچ سائنٹیفک لینگویجز دی ہن لوڑ اے۔ تے تہاڈیاں جیہڑیاں بولیاں نیں، اوبریاں بولیاں نیں، اوہ جیہڑیاں تسی لاگو کیتیاں نیں، اوہ سائنٹیفک لینگویجز نہیں ہے۔ پنجابی اک سائنٹیفک لینگویجز ہے اور اس دی پچھے اس دا وسیب بہت وسیع ہے۔ سو اگر تسی اوہدے اپنے لینگویج دی یا لنگوئسٹک دی نظر نال ویکھو گے تے تہانوں سمجھ آ جائے گی کہ آون والا ویلا جیہڑا ہے، اوہ صرف اور صرف سائنٹیفک لینگویجز دا رہ جائے گا۔ اور جیہڑیاں ایہہ بولیاں جیہڑیاں تسی لاگو کر رہے ہو زور دے اتے، تے ایہہ بولیاں جیہڑیاں نیں، ایہہ خود بخود پچھے چلے جان گیاں۔ میں تہانوں اس دی اک چھوٹی جیہی مثال دے رہیا واں کہ کل تک تسی، کوئی 800 سال تک ساڈے تے پرشین لاگو رہی ہے۔ اج پرشین دا کی حال ہے؟ فارسی کتھے نظر آ رہی ہے تہانوں؟ نہیں نظر آئی۔ دیکھو کہ پنجابیاں نے بہت انتظار کر لیا، 1000 سالاں توں اسی انتظار کر رہے ہاں کہ اسی اپنی بولی نوں لاگو کریے اور کتے وی کامیاب، حالانکہ سانوں راج ملیا، اسی اپنے راج دے وچ وی اپنی بولی لاگو نہیں کر سکے۔ سو ہن ویلے دی لوڑ ہے، عام لوکائی دی لوڑ ہے، جیہڑی ساڈے اندر، ساڈے دل و دماغ، جیہڑے ساڈے من دے اندر وسوسے نیں، اوہ وی کلیئر ہو چکے نیں۔ ہن سائنس نے یا سوشل میڈیا نے اوہ سارا کجھ کلیئر کر دتا ہے۔ ہن ویلے دی لوڑ ہے کہ اس نوں لاگو کیتا جائے۔ تہاڈی ہی گلاں دے وچوں اک گل مینوں ملی اے کہ تسی ایہہ گل کر رہے ہو کہ سوشل میڈیا دا دور اے، تے کی سوشل میڈیا ویکھن والی ایہہ جیہڑی نویں پود اے، جیہڑی اج کل پینٹاں شرٹاں پا کے پھردی اے، کی اوہ ایس پنجابی نوں قبول کرے گی اور ہر جگہ دفتراں دے وچ یا گھر دے وچ ایس پنجابی نوں جیہڑا وے پرچار دوے گی؟ اک ہور گل میں تہانوں نال ہی کوئی سوال ہور کرنا چاہواں گی کہ کی تسی گھر دے وچ اپنے بچیاں نوں پنجابی دی ترغیب دے رہے ہو کہ بس اوہ، ایتھے تے لینگویج دے بارے چ تسی ذکر کر رہے ہو، تے گھر دے وچ تہاڈے کی سچویشن ہے؟ ایہہ دوویں سوالاں دا جواب تسی دینا۔ دیکھو کہ ویلا جیہڑا ہے بڑا بلوان ہوندا ہے، بہت طاقتور ہوندا ہے ویلا۔ اس نے ہر چیز قبول کر لینی ہے۔ جو سوشل میڈیا دی جیہڑی، جنہاں نوں تسیں نسل کر رہے ہو، ایہہ کل دی ساڈی آون والی نسل ہے، اس نوں سانوں قبول کرنا چاہیدا ہے۔ اج پولیٹیکل پارٹیز کیوں کہہ رہی ہے کہ جیہڑی آون والی نسل ہے اس نوں بے راہ روی توں بچانا ہے، سوشل میڈیا توں بچانا ہے، فلانے توں بچانا ہے۔ اوہ اک سوشل میڈیا سائنٹیفک اصولاں دے میتھڈ دے مطابق ہے۔ جیویں کل مذہب اک نویں سوشل میڈیا نوں قبول نہیں سی کر رہیا، ہر نویں چیز نوں کل مذہب قبول نہیں کر رہیا سی، تے اج مذہبی بندے وی سارا کجھ قبول کرن لگ پئے۔ اج سارا مذہب جیہڑا ہے تہاڈا سوشل میڈیا دے اتے آ چکیا ہے۔ سو ایہہ ہے کہ معاشرے نے، یا تسیں جیہنوں مرضی، اس نوں جیہڑی مرضی نسل کہہ لو، اج دی نسل ایہو ہی ہے اور آون والی نسل وی ایہو ہی ہے۔ اور اس نوں اسیں، جے اسیں ایہنوں مان سنمان دیاں گے تاں میرا خیال ہے کہ کل ایہہ ساڈی بولی دی حفاظت کراں گے۔ جتھے تک گھر دی گل ہے، دیکھو، میری تے بولی، میری ماں بولی وی پنجابی ہے اور میری مذہب دی بولی وی پنجابی ہے۔ مینوں تاں اپنا سارا کجھ روز اگر میں رب دا ناں وی لینا واں تے مینوں پنجابی چ لینا پیندا ہے۔ سو ایہہ ہے کہ میرے گھر دے وچ تے پنجابی جیہڑی ہے اوہ سب توں زیادہ بولی جاندی ہے۔ اور میں اپنی نویں نسل نوں، میری بیٹیاں نیں، میں اوہناں نوں جتھے انگلش سکھا رہیا واں، اوہدے نال نال میں اوہناں نوں پنجابی، اس کر کے چھوٹی چھوٹی بریکیاں وی پنجابی دیاں سکھا رہیا، کیونکہ انگلش دے وچ اوہ وسعت نہیں ہے جیہڑی میری پنجابی دے وچ ہے۔ انگلش دے وچ اج وی ساریاں نوں انکل کہیا جاندا ہے۔ میں چاچے نوں چاچے کہنا، مامے نوں ماما کہنا واں، میں تائے نوں تائے کہنا واں، بھا نوں بھا کہنا واں۔ میرے کول اس طرح دے ہر ووکیبلری، ہر رشتے دا ووکیبلری ہے، ہر پھل دی ووکیبلری ہے، ہر رنگ دی ووکیبلری ہے۔ میں اینی ڈارک براؤن نہیں کہہ سکدا۔ جے ڈارک براؤن ہے تے ڈارک براؤن اوہ وکھرا ہے تے لائٹ براؤن اوہ وکھرا ہے۔ اس طرح دی نہیں ہے کہ اکو چیز دے وچ آ جائے گا۔ میری بولی اینی وسعت رکھدی ہے کہ ہر رکھ دی، ہر پنچھیاں دے ناں، ہر جیہڑے بیبیز ہوندے نیں، جیہڑے وچھے ہوندے نیں، کٹے ہوندے نیں، اوہناں دے وکھرے وکھرے ناں ہے۔ میری بولی اس حد تک وسعت رکھدی ہے۔ اگر کسے دی وسعت رکھدی ہے تے ایہو جیہی بولیاں چ وکھا دیوے۔ جی، بہت شکریہ پروفیسر صاحب، تہاڈا بہت شکریہ۔